ابا جی۔ ہاں جی۔ ایتھے ہن مینوں بھائی نہ رکھ۔ ہاں۔ تے برات دی پوری تیاری کر تے دھوم دھام نال میری برات جاوے ننے دے گھر۔ اس واسطے تھی کی تیاری کراں؟ آ گلا وی پائی بیٹھا ہے، ہار وی پائی بیٹھا ہے، آ ویکھ بیلی وی آیا بیٹھا، میرا بھتریا وی آیا بیٹھا۔ اے مٹی تے کھیت تیاری ہوئی کھڑوتی ہے، مینوں کلے نوں پوا تے بیٹھا ہویا کلا تے آ مالے۔ ہور کی، توں وی پرنیونا، میں وی پا لواں، اے وی پا لوے، او وی پا لوے۔ او پوری دھوم دھام نال جانا ہے، او تاں ایں پیا لگدا جیویں جگا جیہڑا کبڈی دا میچ جت کے آیا تے بیٹھے ہوئے آ۔ اب برات نال بندے ہوندے ہن، نال اللہ دے بندیا نچن والیاں ہوندیاں ہن، نال گھمراں ہوندیاں ہن۔ اگے جدوں رشتہ لیندا پیا نا ننے گھروں، اوہنے آکھیا صرف چار بندے لے آویں، جے زیادہ لے آندے نا تاں اوہنے روٹی تینوں کھواونی پوسی۔ مینوں اس گل دا نہیں پتہ، میں کوئی نہیں جانا ای۔ ایتھے میں تینوں پیا نا بڈھیاں لے کے آ، اگے اگے نچن تے میں انہاں دے نال ٹرساں۔ جے ایویں خالی کم رکھسیں تے میں کوئی نہیں پرنینا، مڑا کلا آدے سر تے رکھ لے تے پگ میرے سر تے چا رکھ۔ اوئے ہوئے، جے کلا میں آدے سر تے رکھ لیا، پگ تیرے سر تے رکھ لئی، توں میرا پیو لگسیں تے میں لاڑا لگساں۔ تے کوئی گل نہیں، میں تیرا پیو بن جانا جے ایویں لجانا ای تاں۔ نہیں میرا پتر، اے کڑیاں نچاونیاں اتھے نہیں ہن، پولیساں پے جاسن، پابندی اے۔ او ڈیک تے ہوندیاں، میں ایڈا وی جبالو نہیں ہاں بھئی پولیساں پے جا، توں ایتھے سٹیج لاؤں ہے یا دتیاں سٹوں ہے، توں گندے گانے کراؤں ہے؟ ڈھول دے اگے نچا لے، ڈھول والے سد۔ ڈھول والے تک ہویا تے میں آپ، تینوں پتہ ڈانس بڑا سوہنا کرنا، میں آپ نچدا جاساں پتر۔ او پہلے لکڑ والے گھوڑیاں وچ نچدا ہی ہے میرے، تے ہن تینوں کسے نہیں نچن دینا۔ آ جگیا، آ نچ با رہن دے، جویں تیرا پیو آندا پیا، صحیح آندا ای۔ او میرا بھرا، چاچا صحیح آندا پیا ای، آکھے لگ جا۔ آ چپ کر کے بہہ، او نائیاں دی قینچی۔ او جدوں تیری ڈولی آئی آئی نا، ایس بندے برات نال 21 خسرے نچایا ہے، میری واری ہک ہی کوئی نہیں۔ ابا، میں تے تینوں ہک ہور مشورہ دے۔ کی؟ میری ماں دے تے کپڑے پائے نے اندر پیٹی چ۔ ہاں۔ پا کے تے پاؤڈر لا کے توں خسرا بنیا چل۔ لکھ لعنت تے چگل جہان دی آ۔ آ جدوں ایندے شادی تے خسرے نچایا ہے نا، اودوں پابندی کوئی نہیں آئی، ہن پابندی ہے۔ نالے اودوں دور ہور آ۔ اوئے آ جا، میں مار دیا۔ پابندی، پابندی، پابندی۔ او جیہڑی شادی تے رناں نہ نچن، او شادی ہو جاندی ابا گندی۔ اچھا، کیوں ٹینشن لینا ہے؟ جدوں تیری شادی ہوئی نا، اسی دوویں جی نچساں تیری برات نال۔ میں رچھ تے باندری نہیں نچاونی، میں سوہنی سوہنی چھوہریں نچاونیاں ہن جیہڑیاں ایویں کرن۔ او چاچا، اے کداں مرد ہے، اینوں پرنا۔ تے پرناندا پیا ہور آ، مینوں سکولے لئی جاندا، میرا اتھے جناب میرے جا کے رزلٹ لاؤ 10ویں دا۔ اچھا چپ کر، میرا اک یار ہے چوپی، اوندے کول کڑیاں نوں، میں اونوں فون کرنا۔ چوپی اگے وی سنیا میں دو تن جگہ توں وی نچاندا ہے۔ اوندے کول سوہنی کڑی ہے۔ ہاں ہاں، ایویں، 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 ایویں۔ اوندا کاروبار ہے کڑیاں دا؟ نہیں ہے۔ اچھا۔ نچاون دا ای سو۔ اچھا۔ ہیلو۔ او میری دھی، اورے آویں نا باہر اک واری۔ پتر، گل اے، میں صرف نا ایس دکھوں نا کسے بلادری والے نہیں سدیا، کیوں میرے کول پیسے نہیں ہن۔ اے آمدے نے خنزیر، ہک نوں گڈھ گھلیوے، 10 گھر دے جی آ جاندے تے پراتاں دیاں پراتاں ہونج تے، اوئے، جیہڑے عید والے دن نہیں گوشت جنہاں لبھدا، او وی چار چار واری آندے نے، ہور لایا، ہور لایا۔ اچھا ابا جی، جیویں تہاڈا دل کردا تسی کر لو، میں تے کچھ نہیں نا کہہ سکدی، جنا ہوندا کر لو، نہ زیادہ کرو تسی۔ پتر، میں تے انہاں نوں وی آکھیا، برات لا تے آونی تے صرف پنج بندے، چھیواں بندہ نہ ہووے۔ پتر، میرا وی دل کردا، میرے کول گنجائش ہوندی تے اتے تیرے شمیانے تے ڈنڈا کناتاں لگیاں ہوندیاں، مہندیاں راتی سجنا، پے گلوکار گاونا، لوکی دھیاں تے وی خوشیاں کردے نے، پر میرے نصیب ماڑے نے۔ پتر میرا بیمار ہے، چاچا تینوں پتہ آدی رسا تے آ ودا میرے بوہے تے دھکے کھاندا، میں کی کراں؟ او بھرا، او میں تے تینوں آکھیا جیہڑی میرے کول مجھ کھڑی ہے، او ویچ لے تے دھوم دھام نہ کر لے۔ آ بس کر، آ بس کر۔ اوہدے بالڑی آکھیا بھئی دودھ دی گھٹی لایا تے توں لیان دتا، اس کھیر بنا لئی۔ تیری سمانی اسے گل توں رس تے آ بیٹھی ہے۔ بس کر، تینوں میں بڑا ویکھ لیا۔ ہاں، بس ایہی کہندے پئے تسی۔ او یار، میں اونوں بڑا لڑاں، دودھ دی کیہڑی گل آئی؟ او رس تے دب گئی، بہانہ کوئی ہور آ۔ ایہی ابا جی، دودھ دی گل ہے، ہور بہانہ کاہدا بنانا چاچی نے؟ اے ایویں چبڑاں مریندا بیٹھا، اج تے سر دی پیڑ نہ بن۔ اٹھی کھلو، توں نائی در جا۔ او منڈیا، توں کوئی منجیاں منجیاں پا لو، کوئی پانی دھندے دا کر لو کہ ایتھے بیٹھے رہسو؟ او میاں، چار پنج بندے آسن، تے دو منجیاں مکدے ہی نہیں انہاں توں۔ تے نال نال دیگ دا کی کروں، دیگ دے پکا لساں کھانا کھونا کون۔ اچھا بالا، انہاں نوں پنج آکھیا تے 10 لازمی ہوسن، کہ 16 سن ہوندا، جیہڑے بندے زبردستی نال لیانے پوندے۔ اٹھی جا پراں، کم کر لو۔ چلو میں اوئے اٹھی جا، توں وی بوڈے آ۔ باہر آندے نے۔ توں میری دھی بہو آرام نال۔ اچھا ابا۔ ہاں، تے میں آؤنا، میں آپ انہاں دے مگر جانا پوسی خنزیراں دے۔ لگے آؤ، لگے آؤ، لگے آؤ، اپڑے کھلے آں۔ جدوں دی گڈی وجی اے، اودوں دے پیدل ہو گئے آں۔ استادنی، اینوں آکھ، پچھلی واری وی ساڈے انعاماں دے پیسے لے لئے سی، ہن اساں انعاماں دے پیسے کوئی نہیں دینے۔ اک منٹ، او میری گل سن، تھلے بدبو جیہی بنا لینا ایں۔ جیہڑا کوئی وڈا نوٹ ہوندا تھلے پا لینا، مینوں آہنا استاد جداں آہندا نے سٹیجے نے۔ ایس واری بے ایمانی نہیں کرنی، سارے پیسے مینوں پھڑانے نے، میں آپے ورتا کے دیساں۔ اے چنگا رہ جاندا اے، جیہڑے پیسے فتوئی اچ گھت لیندا، انعاماں والے پیسے ونڈ ونڈا لیندا۔ او استاد جی، اک وار میرے توں غلطی ہو ای گئی سی، تسی تاں میرے ہتھ دھو کے پے گئے۔ ہالی تاں تسی مذاق ای کردے پئے جے۔ اگاں توں میں انج نہیں کردا استاد جی۔ ہن میں تینوں معاف کردا، میں دوبارہ ایویں دی غلطی نہ کرنی تے میں لتر مارساں۔ نالے تسی میری گل سن لو، اوئے اگاں کاہل نال پیسے پھڑے کرو، ادلا ویل دیندا اے، اودوں چھیتی نال پھڑ لیا، اک ایدی ہو گئی، اک اودی ہو گئی۔ خالی ڈانس تے ہور دیندیاں نے، کوئی پیسے وی پھڑے کرو، گڈی بنوا لے وی، ہن ٹر ٹر کے مت وج جاندی اے۔ باس جی، تسی کیوں ٹینشن لیندے او؟ گڈی بن جائے، اینا کو نچاں گے، روپیے روپیے ہو جان گے۔ ہاں جی باس جی، ایہہ صحیح کہندے پئے نے، میں وی اج فل تیاری نال آئی آں۔ بس مینوں تہاڈے تے مان ای بڑا اے۔ اوئے ایسے گلوں میں دوئیاں کڑیاں کڈھ دتیاں نے، تہانوں دوہاں نوں صرف رکھیا اے، تہاڈی ڈیمانڈ ای بہت اے، لوک بڑی تہاڈی ڈیمانڈ کردے نے۔ ایس واری گڈی کڈھ دیو ایس فنکشن توں، اتلی واری میں 1 روپیہ نہیں رکھدا، سارے پیسے تہاڈے۔ ٹھیک ہو گیا باس جی، ایہہ گلاں چ گل کیہڑی کیتی؟ اینے دی مار، اینے دی۔ ٹرو، لیٹ پئی ہوندی انہاں دی، جانج نکلن والی اس۔ آ جاؤ۔ چل طوطی، چودھری طوطی دے پت دی شادی۔ ایسی چنداری سٹ، شادی ونجی جاوے، کہندا رشتہ توڑ نہ چڑھے۔ ہاں ہاں، چودھری ککی تاں میرا یار اے۔ ایہہ جا تے چنگاری چھڈو اے، میں اینوں چھڈن دیساں چنگاری؟ ایندا علاج میں کروا لینا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ، بسم اللہ جی، بسم اللہ۔ آ مٹھیائی اپنے واسطے۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ میں چلیا۔ اے لے میرا پتر، اے لے، رس نا۔ شادیاں بیاہ چ ماڑے موٹے ہوندے، رسے نہیں ہوندا۔ بہہ چلو، بہہ چلو۔ باس جی، سانوں وی بیٹھن دی جگہ دیو۔ آ جاؤ۔ آدھی فیملی کارڈ لاؤ۔ کم شروع کرو بھائی۔ اسی جی انج کم شروع نہیں کرنا، پہلے ویل دیو۔ لے لو 5000 روپیہ، اگے لیٹ آئے کھلوتے نے، منجیاں چڑھ تے بہہ رہے۔ دے میرے پتر پیسے۔ ابا، تیرے پیسے سب بیٹھا اے۔ منگایا کہاں اے؟ میں۔ تے پھر دے۔ چلو میں دے دینا۔ جیہڑا بولے اوہ کنڈا کھولے۔ ہاں، ٹھیک اے۔ اے لے میاں 5000، اگاں نچا۔ اٹھو، اٹھو۔ چل بھائی، ڈھول بھائی۔ اک منٹ۔ ہن بند کیوں کرائی؟ ایڈی تے چس آمدی پئی آہی۔ او چودھری صاحب، میریاں ڈانسراں نوں اس ڈھول تے چس نہیں آندی۔ ٹھیکا مار بھائی، ٹھیکا۔ ویلا وی کوئی دیو جی، خالی نچی جاندے نیں، ایویں تاں گل نہیں بندی جی۔ تسی تاں نچدے نہیں پئے نا، میرے نچ نچ کے پھیپھڑے پاٹدے پئے۔ کتھوں؟ پھیپھڑے تھوڑے جیہے اتیرے ہوندے نیں ایتھے۔ ایتھے کوئی نہیں پھٹے۔ دل تے وار نہ کر، پھیپھڑیاں تے رکھ۔ پریشان نہ ہو تسی، تے کھڑوو تے میں کھلے پیسے لے آنا۔ پالے لے کے شادیاں والا تے لوکی گتھیاں رکھ لیندا اے، تسی ہن لون پئے جاندے نیں۔ اچانک میرے پتر ضد کیتی تے اچانک منگا بیٹھے آں تہانوں۔ جا بس ٹانکی چوں کڈھ لیا لسیاں۔ لے آنا، حوصلہ ہی کر۔ باس جی، ایہہ بڑے کنجوس ہن، کی کریے؟ اسی تھک گئی آں۔ ٹینشن نہ لو، ابا میرا دتھیاں چاون جاندا پیا۔ اچھا۔ ایتھے پیسے دی بارش ہو جاسی، بارش۔ بارش؟ دتھی دے اُتے کدی ربڑ ویکھیا ای؟ ہاں۔ اوندے رنگی تیری شکل اے، شاباش۔ نہ تے ماسی آئی، نہ چاچی، نہ تائی، نہ مامی، کوئی وی نہیں۔ کہ میرے ویاہ دے کسے نوں چاء کوئی نہیں سی۔ او پتر، انہاں نوں پوے سول، میں دو دے شادی تے پہلے گیا کھڑا ہوندا سوں انہاں دی تے۔ او نہیں آئے، انہاں دی مرضی، اگاں آپاں وی نہ جساں۔ ابا، ایہی تے ویلا ہوندا، اپنے دا پتہ لگدا کون ساڈا اپنا اے، کون نہیں اے۔ تسی وی تے چلے جاندے ہو، ہن تہاڈی واری کوئی آیا ہیگا۔ میں سندا پیا تیریاں گلاں۔ پر مگروں لوین، او نہ آوسن تے میں ویکھساں میری دھی دی شادی نہ ہوندی ہووے۔ اے جیہڑے نا، اے 100 حرام دا رلاؤ تے ہک بلادری بندی اے۔ انہاں نوں نہیں پتہ، ہکا ہک دھی اے سو تے ہک پتر اے سو۔ دھی دا کردا پیا تے سارے بدھے بوئے آ جاندے، خوشی شامل ہو جاندے۔ ابا، تسی چپ کرو، غصہ نہ کرو، فیر تہاڈا بلڈ پریشر ہائی ہو جائے گا، فیر دوائیاں لین ٹردے پھراں گے۔ کوئی نہیں پتر، اللہ وارث۔ ہاں۔ جیہڑا ہے نا اپنا نائی، ہاں۔ او ہی کسے نال لڑا۔ ہاں۔ انہاں سٹی ہک دو تے مٹی اچ پئی توں۔ ہاں۔ او مٹی اتنی دیر وچ پئی تے دیگ خراب ہو گیا۔ لے، آ سن لو، اے مینوں پہلے پتہ، جتھے میرا بھرا لاڈا کھڑوسی نا، اتھوں کدی خیر دی خبر نہیں آ سکدی۔ چاچا، تہاڈے ذمے اک کم لایا کہ دیگ دے اُتے کھلو کے دیگ پکوانی اے، تسی او کدی اودھر چلے جاندے، مینوں لگدا اے کوئی سگریٹ ویکھی ہونی اے تے او چلے گئے ہووو تسی اودھر۔ او پروں آ گیا پھیری والا، میں تو لواں لگ گیا مالٹا، تے مگروں او پئے لڑ۔ میرے آندے تے مٹی چا تے دیگ وچ سٹی، دیگ خراب ہو گئی۔ دے چبل جئی، ویکھ لا، ہک دیگ نہیں سنبھال سکیا اے۔ ابا، چاچے دا کم ویکھ لو، اپنے اُتے مٹی نہیں آن دتی تے دیگ دا نقصان کروا لیا۔ آ تے توں نال مالٹا 2 منٹ جا کھاویں آ، یا مٹی سٹدے پئے نیں، ہک ہک انہاں دے منہ تے ماری آ۔ ہن ویکھ لے، 12 کلو گوشت، وچ گھیو، وچ ٹماٹر، پیاز، وچ مصالحے۔ آ چبلا، کڈا وڈا نقصان تے کیتا ای۔ ابا، ہن کی ہووے گا؟ او میں مڑ جانا برات آلے دے گھرے۔ ہاں۔ انہاں نوں روکنا بھئی آج نہ آوے تے تسی وڈے آ جاوے۔ روٹی وی گھروں کھا تے ویا۔ اچھا بڑا، اے ہن سن لے، ایہدیاں گلاں سن چاچے دیاں۔ توں آہنی آئی او اپنے نال چاچا جو اے، چاچا تاں آپاں نوں بوڑو اے۔ لگدا تے ابا انج ہی پیا، چاچا تاں کچھ بہتا ہی سیانا ہیگا۔ اے میرا دل کردا ایہی کراں انہاں نال، اے دوواں نال ایہی کراں۔ ہاں، مینوں ایہہ نہیں سمجھ آندی کہ میں دلہن آں کہ گھر دی نوکرانی، تہاڈے سارے رفڑاں دے وچ میں پجی پھرنی آں۔ او میرا پتر، توں چپ کر، میں سنی کھڑا ساری۔ او میرا دل تے کردا میں تینوں ڈھاہ لواں۔ ہن چپ کر تے بہہ، کدائیں نہ جا۔ میں، اصغر بھٹی ہے میرا بیلی، بہوں چنگا بندہ، اوہدا ہے ہوٹل۔ اونوں میں نا اک دیگ اتھے چنگی پکوا تے کسے مسجد تے ایتھے برات توں پہلے پہلے پچوا، ویکھیں ایتھے چمدی۔ او بیلی ایتھے آ بھرا لاکھ۔ چلو کر لو، برات وی آن والی ہونی، چلو عزت رکھی جائے گی ساڈی وی۔ آئے ویکھ پتر۔ میں اندر جانی آں، تسی کال کرو۔ چلو ٹھیک ہے، ہن میں کال آپے کر لینا، تساں اٹھیو۔ ٹھیک ہے۔ اٹھیو۔ اٹھ چلیے۔ چلو، اوہ دیگ جا تے چٹو۔ اوئے ابا، او توں مینوں ایتھے کھلوائی کھلوتا اے، میرا یار معظم تے حاجی عبداللہ دیپال پور والے۔ اوئے او کڑی والیاں دے گھر کول انتظار کردے کھڑے نیں، او گڈی تے آئے تے چھرلیاں پٹاکے وی لے کے آئے کھلوتے نیں، اگاں مینوں لے کے چل، او فون تے فون رکھی کھلوتے نیں دوویں پیو پتر۔ انہاں دا مینوں فون آیا اے، انہاں دی گڈی پنچر ہوئی کھلوتی اے، نو پلاٹ تے اوتھے کھڑے، ٹھیک اے نا؟ توں چپ کر تے ٹھلا دا شغل وکھا تے مڑ چلساں۔ چلو ٹھیک اے مڑ۔ اگے کم شروع کرو، روپیے دینے آں، مویا رجیا ہی نا۔ روپیہ تاں دیندا نہیں، اسی کی کریے؟ ہور اسی تہاڈے تے تھکاں سٹدے پئے؟ روپیے بڑے، روپیے بڑے۔ ٹرنک چ پیسے کڈھن۔ اے اسی ملوک جئی قوم ہونے آں، ساڈے تے تھکاں سٹسو، اسی چپ کر کے گھر وگ جاساں۔ نہ یار، میرا موقع ویکھو، شادی دا یار، روپیے اینے کو دیساں، یار کو ساری رات گنی نے، نہیں، مڑ راضی ہے؟ ہاں، ہاں، راضی ہاں۔ چلو خیر، کوئی گل بات نہیں، بڑی بڑا مطلب کر لیساں۔ چلو۔ پیسے دی ٹینشن نہ لے، پیسے تے تیرے منہ دے اُتے مار دیساں۔ آ جاؤ اوئے۔ میری گل سنو، میری گل سنو۔ تسی کدھر جاندے پئے نے؟ اسی عمرے تے جاندے پئے۔ شادی ہے، ہور کی ہے؟ اودے نہ جاؤ، جے انہاں دی چھوہر آئے نا، او کسے ہور نال بھج دیا۔ ہور کسے نال بھج گئی اے کی پیا آہنا، منہ سنبھال تے گل کر۔ میں آ ویکھیا اکھیں نال۔ اوئے۔ جھوٹ ماردا ای، میں جدوں پیسے کڈھن گیا ننے تاں مینوں فون آیا، کہندا کنی کو دیر بعد؟ میں کہیا آندے پئے۔ آ تینوں پکی تسلی جے؟ جھوٹ ہے، میں چاٹاں نال تیرا منہ رنگ دیساں۔ میں آدھی انہاں گناہگار اکھیں نال ویکھیا چھوہر بھجی۔ او یار، چھوہر جا ہی نہیں سکدی۔ آ رک جاؤ جی، رک جاؤ ہک منٹ۔ ہاں جی، تہانوں کی ہو گیا؟ ہن جنازہ نکل گیا ہوندا۔ میں ایہدیاں ساریاں گلاں سن لیاں، میں باتھ روم چ بیٹھا۔ تے ایہہ پیا آہندا اج میں جا کے شادی برباد کرنا، ککی نال تلی سٹنا یا اگ بالنا تے اوتھے مچ جاسی تے ایہدی برباد ہو جاسی شادی۔ تیریاں وی سن لئیاں تے اوہدیاں وی سن لئیاں۔ ایندا ہتھ پھڑ لے۔ ہن اوتھے جا تے ویکھساں، جے کڑی ہوئی تے مڑ ایندے نال جیہڑی میں کرساں، او پوری برات پئی ویکھسی۔ جے کڑی نہ ہوئی تے گواڑی دے منہ والے، جیہڑی تیرے نال میں کرساں، او وی پوری برات ویکھسی۔ تسی ڈھول وجاؤ جی، نچدے نچدے ہن چلیے۔ ایہدا مطلب ایہہ ہے بھئی تیری لگدی کسے نہ ویکھی، ٹٹدی تے جاگ جائے۔ ٹٹدی تے جاگ جائے۔ ابا حضور۔ ہاں۔ انہاں دا میں ڈانس ویکھ لیا۔ اچھا۔ ایہہ ایویں پئے نچدیاں جیویں کماد وچ نچدا سور۔ ہن ہک واری آ دلہن نچا، مڑ میں شادی کرساں۔ گل ویکھ کردا پیا۔ او میں دھی وساون واسطے دینی اے، نچاون واسطے نہیں دینی۔ او میں جیہڑی گل کردا پیا سوہرا ابا، ہیں؟ جے بننا ہئی تاں، جے نیت ہئی تاں، جے دھی ٹورنی ہئی، میں تاں لے جانی ہئی۔ ایتھے ڈانس کرے، میرے دل نے اینوں پسند کر لیا تے میں لے جاساں، نہیں تے میرے لو جواب نہیں۔ اوئے ذلیل دے بچیا، کیہو جی ڈیمانڈ کیتی کھلوتا، چبل انسان آ۔ اوئے ابا، آ تاں نچن والیاں وگ جاسن۔ ہن میں انہاں نچدیاں نوں ویکھیا تے ہن میرا دل کردا ہے میں دیہاڑی چ ہک واری ہک ادھا گانا، جنا چر ڈانس دا نہ ویکھاں، مینوں چین نہیں آونا۔ جے ایہہ گل میں نہ کراں تے میں جساں موت والے کھوہ تے خسرے ویکھن نچن، اوتھے پیسے سٹساں۔ اوئے او تیرے بچاندا پیاں، آدھی سوانی نچاساں، اوہی پیسے چک کے تے آپاں دے گھر چ لا لیا کرساں۔ اچھا، طریقے نال گل کرنا، آ ننیا۔ ایتھے تاں دو برادریاں ہن، توں تے میں ہاں۔ تے ویکھدے پئے آں، جے توں نہ رشتہ دتا، تے اسی جاندے رہیا سے واپس، اے موڑا ایس نہیں مننا، تے فیر بدنامی زیادہ ہوسی۔ تے ٹھیک ہے نا، ایتھے جیویں گھراں دے وچ ڈیک تے لا کے چھوہری چھوہری نچ لیندی ہے، ہاں، ہاں۔ ایویں دو ٹھمکے لا تے وکھاوے چا، عزت بچ جاسی تیری وی تے میری وی۔ ہاں جی، نالے میں موت والے کھوہ تے خسرے نہ ویکھن جاساں، جے میں موت والے کھوہ تے گیا، خسرے ویکھے، تے میں اوتھے ہو جاساں دیوانہ، تے خسریاں نوں پاساں جپھیاں تے اوتھے لٹاساں پیسے، اگلے آہسن آ ننے دا جوائی کھڑوتا نے۔ میرے پیسے جاسن۔ او میری گل سن، ہن جنجی آئیاں کدی نہیں مڑیاں۔ ہاں۔ تساں ایتھوں لے جاؤ، میری پر تہاڈی عزت ہے، اوتھے نچاؤ یا نہ نچاؤ یا کنجر بنو، تہاڈی ذمہ داری ہے۔ ایتھے میرے کول باعزت لے تے جاؤ، اوتھے جا تے آدھے گھرے ویکھو۔ نہ، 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 میں اوتھے لے جاواں، اوتھے نچے نا، ایتھوں نکاح ٹھک جاوے، نہ چھڈن جوگا تے نہ گڈن جوگا۔ صرف ایتھے دو پیر وکھاوے۔ دو پیر چا وکھا۔ آ میں اک گل کراں؟ ہاں۔ اک منٹ۔ آ یار چھڈ دیو، سارے ایویں رولا پائی کھڑے نیں۔ اے ساڈا کم اے، آدھا رولا نہ پاؤ۔ ایتھے سانوں نچن دیو، جیہڑیاں ساڈیاں چار ویلاں بندیاں پئین، او تاں بنن دیو۔ اوئے چپ کر، اک واری شادی ہو جاوے، نہیں تے ساریاں ویلاں وی جاسیں تے میں وی جاساں۔ او میاں ویکھ، منت ای، من جا۔ آکھ ننیا۔ آ میرا پتر، اٹھی کھڑو، آپاں ویاہ شادیاں تے کردے نہیں آں۔ پھوا پھو، پھوا پھو۔ ایہو جیہا کوئی کیویں دا آندا ای تگڑ مگڑ کر۔ آ خنزیر برات لا تے واپس بھاگا گیا نا۔ وجا ڈھول۔ بس کر، بس کر۔ اے، آ پیا، آ پیا، میں نہیں لیندا۔ ہن کی ہو گیا؟ اوئے ابا، اینوں تے نچن دی بڑی ٹریننگ اے۔ میں آہنا تاں چھوٹے کنجر نیں، وڈے کنجر ہیں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔